بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ تہانوں پتہ ہے کہ اج 28 تاریخ ہے، 28 تاریخ ہے محرم الحرام دی، اج دوسری ہے، محرم الحرام دی اج دوسری ہے۔ تے انشاءاللہ ہن فروٹ منڈی آ گیا، پہلے آیا سبز منڈی، تاریخ اج 28 ہے گی۔ تے کوشش کراں گے، ریٹ we پچھاں گے تہاڈے سامنے کہ اج دا ریٹ، جیہڑیاں چیزاں دا کوشش کراں گے کہ انہاں چیزاں the rate پچھاں گے۔ تے مہربانی کیتی کرو کہ لائک سبسکرائب ضرور کر دتا کرو۔ جیہڑی ویڈیو تہانوں ایتھے نہ ملے نا، او تسی اسلم گرین لائف تے چلے گیا کرو، او وی میرا ٹیشن۔ بزرگو، کی ریٹ ہے آلو بخارا؟ آلو بخارا اے بابا جی دینے پئے 250 روپے کلو۔ اے 250 روپے کلو؟ 200 بھائی نوں دتا۔ ٹھیک ہے۔ او 120 روپے کلو۔ او 120 روپے کلو۔ مٹھا ہے کہ اجے کھٹا مٹھا ہے؟ کھٹا مٹھا۔ کھٹا مٹھا۔ کھٹا مٹھا ہے۔ اگے لالا، کی ریٹ ہے سندر خانی؟ 400 روپے کلو۔ کیا بات ہے جی۔ سٹور دا ہے نا؟ نہیں۔ دیکھو جی، اج جامنو دا جیہڑا ریٹ ہے نا، 1300، 1300، 1300 دھڑی، کل 2500 دی، اج 1300 دی۔ واہ جی۔ گارنٹی والا مال، روندا چوندا نہیں ہووے گا۔ ماشاءاللہ جی، اے ریٹ اج جیہڑا نا جموں دا ریٹ ہے، 1300 روپے دی دھڑی، ٹھیک ہے نا، منڈی the rate ہے۔ چھوٹے بھائی، چونسا کنے دا ہے؟ اے چونسا 1800 روپے دا، اے 2300 روپے دا۔ او 2300 دا۔ کیہڑا، انٹرنیشنل کیہڑا ہے؟ انٹرنیشنل۔ انٹرنیشنل، کیونکہ انٹرنیشنل the rate بہت ہے گا، بہت زیادہ چونسے the rate ہے۔ تے اے دسہری؟ دسہری۔ 1000، 1100، لیکن کھان والی دسہری وی چنگی ہوندی، دسہری بڑی زبردست۔ بس اس ٹائم جیہڑا نا چونسا تے جیہڑا ہے نا سندھڑی، بس اون the rate ہے تھوڑا زیادہ، باقی دن دن نال جیہڑا نا ریٹ ہے اس ٹائم تھلے آ رہیا ہے۔ اے نارمل ہے گا، کوئی اینا اچھا نہیں ہے، لیکن جیہڑا انہاں انٹرنیشنل ریٹ دسیا نا، او 2300 روپے دا ہے۔ کنے دی پیٹی دیسی دی؟ پیٹی دیسی ملے گی 1100 روپے دی۔ 1100 روپے دی۔ توڑو توڑ تحفے ہون گے۔ 4.5 کلو۔ اصل دیسی نہیں ہے، کی مطلب ہے؟ دسو۔ اصلی دیسی پشاور دا بخارا ہے۔ ایہہ کوٹے والا سوات والے نوں اسی دیسی نہیں کہندے۔ نہیں، نہیں، ایہدے وچ کی پیوند ہویا جاندا ہے؟ ہاں جی، نسلاں دا فرق ہوندا ہے۔ اصلی پشاور دیسی ہے، او ایتکی پورے سیزن نہیں آیا۔ ایہہ آیا، ویکھو، پیا۔ آ گیا جی۔ پائی دانا وکدا ہے۔ ایہدی تے دوروں خوشبو آنی چاہیدی۔ نہیں تے اوہدے تے اوہدے فرق تے کوئی نہیں ہے۔ کیوں لالا، ہے فرق ایہدے تے اوہدے چ؟ ایہہ بابے نے دسن گے جی۔ ہاں جی، تہانوں دسن ڈیا، او سوات ہے، ایہہ پشاور ہے۔ پانی دا وی فرق ہے، تازی آب و ہوا۔ ہو سکدا بزرگاں دی من لئی، بزرگاں دی من لئی۔ ٹھیک ہو گیا سر، ٹھیک ہو گیا۔ اچھا، تن تہواں کنے دا ہے؟ ایہہ تن تہواں 1150 دا۔ وزن کنا ہوئے گا؟ وزن 5.5 کلو۔ 5.5 کلو ہو جائے گا کہ 4.5 کلو؟ تُک کے دیکھو بھائی جان، اُتے ہی ہوئے گا تھوڑا جیہا۔ ٹھیک ہے۔ اینا کو ودھ ہی ہوئے گا۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ اگے انشاءاللہ کوشش کرنے آں جی امب والی سائیڈ تے، کیونکہ دیکھو بٹ صاحب ویچ رہے نیں، تسی ریٹ سنو کنے کنے دا۔ تے بٹ صاحب the rate ذرا سنو کہ 400 روپیہ ایتھے ہی پے رہیا، اس منڈی وچ ہی پے رہیا۔ تے اگے ویچنا کی ریٹ ہے؟ تسی مینوں ایہہ دسو کہ اگے ویچنا کی ریٹ ہے؟ 3500۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ 10 کلو ٹوٹل، 10 تے وی 8 کلو۔ 8 کلو۔ ٹھیک ہے نا؟ 8 کلو۔ تے تسی حساب لا کے 3500، 400 توں اُتے پے گئے۔ 500 پورے پیندا ہے۔ جی۔ ہاں، 500 پیندا ہی 10۔ ہاں جی، 500 روپے۔ اگے بڑی شریف ہے، 800 روپے ویچدے پئے۔ ہاں، سی ایم ایچ والے۔ 4000۔ اگے فالسے والی سائیڈ تے آئے تے فالسے the rate پچھنے کہ فالسے دا اج کی ریٹ چل رہیا۔ لالا، کی ریٹ فالسے دا؟ 1000 روپے دھڑی۔ اج ہفتہ ہے، ہفتے والے دیہاڑی دا جیہڑا ہے نا، 1000 روپے دھڑی ہے۔ وپاری گڈی دا۔ وپاریاں دے اج کل منہ کھچے ہوئے، پتہ نہیں کی گل ہے۔ کی ریٹ ویچدے پئے فالسہ؟ 1000 روپے دھڑی نا، یعنی 200 روپے دا کلو، ٹھیک ہے نا؟ باہر کی بھاؤ وک رہیا؟ باہر 300 روپے۔ کھلے دل نال دس، توں کیوں شرما کے دسنا؟ شرمانا یار، 300 دا کلو وک رہیا باہر۔ ماشاءاللہ، اج جیہڑا سی نا فالسہ وی کوئی دو گڈیاں واہوا آیا ہویا اے۔ کل فصل وی کوئی سی، لیکن اج جیہڑا نا، اج فالسہ آیا ہویا اے۔ میں کہندا سر، اج کی ریٹ اے؟ اج 1500، 1400۔ اوہ 1000 دس رہے، تسی 14۔ اوہ بارش والا کیلا تاں گیا گا۔ اچھا، اچھا۔ آ ویکھ لو۔ یعنی کہ سکا۔ اسی وی 1000 ویچ رہے، 1000 اسی وی ویچ رہے ہاں۔ جیہڑا بارشی جیہڑا اے؟ 1500، ہاں، بارشی 1000 اے۔ بارشی 1000 اے، دوسرا 1500 اے۔ ایہہ ویڈیو دلی تک جانی چاہیدی اے ہن ایدھر۔ ایہہ روز ہی جاندی اے۔ اچھا، ایہہ جیہڑے تن ڈبے نیں، ایہناں دے مختلف ریٹ ہوندے نیں، 1200، 1300، 1400، 1500، تے جیہو جیہا یعنی کہ مال اے نا، اوہو جیہا تہانوں ملے گا۔ ایس ٹائم جیہڑا مہنگا۔ لالا جی، کنے دے تن ڈبے نیں؟ اک دا کنا سر؟ کنا؟ ٹھیک اے، 1400 کہہ رہے جی، ٹھیک اے نا۔ لیکن اوہ بنڈل ہوندا اے نا، تاں واسطے کہندے نیں اک بنڈل the rate جیہڑا نا، ایہہ ریٹ اے۔ رکھی ہوئی لوکاں نوں وکھان واسطے۔ سبحان اللہ جی، سبحان اللہ۔ ماشاءاللہ جو۔ ریٹ کوئی 2200 روپیہ، 2000 روپے لگے گا۔ سر، وزن وی دس دیو برائے مہربانی۔ بوری ہوئے گا 11 کلو۔ 11 کلو۔ انٹرنیشنل VIP مال اے۔ اچھا، انٹرنیشنل، ٹھیک ہو گیا، انٹرنیشنل۔ تہانوں اگے وی دسیا اے نا کہ چونسہ۔ تحفے نے قلندری۔ صحیح گل اے، صحیح گل۔ تحفے قلندری۔ صحیح گل اے۔ دیکھو جی، اجے وی جیہڑا نا پانی بہت زیادہ کھڑا اے منڈی وچ، اجے وی جیہڑا نا بہت زیادہ پانی اے، لیکن برا حالات، برا حالات۔ ویکھو نا لوک کس طریقے وچوں لنگھ رہے نیں۔ ایہہ کل دی بارش ہوئی اے، اج ویکھو، اج دا کس طریقے جیہڑا نا لوک وچوں لنگھے جا رہے، وچوں گندے پانی دے، ٹھیک اے نا؟ اچھا یار، کنے دی پیٹی؟ چونسہ کنے دی پیٹی؟ ایہہ پیٹی 2500۔ 2500 روپے دی پیٹی۔ کیہڑا مارکا کیہڑا اے؟ ایہہ چونسہ۔ نہیں، نہیں۔ شیر مارکا۔ شیر مارکا، ٹھیک ہو گیا جی۔ اگے انشاءاللہ آڑو دا پتہ کرنا اے۔ سر، تن تہواں کہ دو تہواں؟ تن تہواں دا۔ کنے دا سر؟ آہ بوج 1300 دا ہیگا۔ 1300 یار، بڑا مہنگا اے۔ اج بارش ہوئی اے پچھے، آڑو خراب ہو گیا۔ آڑو خراب ہو گیا۔ ویکھو نا، ایہہ واقعی آڑو جیہڑا نا خراب ہو جاندا ہوندا کہ آڑو دا جیہڑا نا۔ باقی ایس ٹائم جیہڑا نا کھان والا چونسہ دسہری جیہڑا نا کھان والا، ٹھیک اے نا، آڑو تھوڑا جیہا مہنگا اے۔ ماشاءاللہ جی، ایہہ اے فارمی آلو بخارا، ٹھیک اے، ایہہ فارمی آلو بخارا، لیکن جیہڑی خرمانی نا، خرمانی آڑو، ایہہ بہت مہنگا اے، ٹھیک اے نا؟ ہاں جی بھائی۔ میرے ابھی پتہ نہیں اے۔ ایہہ ویکھو، ایہہ ویکھو، ایہہ ہی برانڈ خرمانی اے۔ برانڈ خرمانی اے۔ لاہور منڈی۔ کنے دا آ؟ ایہہ بھائی جان اے 1100 روپے۔ اوہ 850، 800، 900۔ ایہہ 1100۔ ایہہ مال اے۔ باہر جیہڑے نیں اوہ نخرے کردے نیں، باہر ویچدے نیں 800، 900 روپے کلو۔ بندہ گھٹ بیٹھا تیرے کول۔ 900 روپے کلو۔ ساڈا سیلزمین اے۔ 900 روپے کلو وکدی ہووے، جیہڑی شے پارٹی لا میں تینوں دے دیاں۔ 400 روپے کلو باہر وکدی، 400۔ 1100 روپے کلو وکدی۔ 1100۔ 1500۔ ماشاءاللہ بھائی۔ 8 کلو وزن اے۔ ماڑا بندہ وی ایس ٹائم کھا سکدا اے اور تکڑا بندہ وی کھا سکدا اے، ایہہ گزارے مطابق۔ لالا، کنے دی پیٹی اے؟ 1150 دی۔ تقریباً 10 کلو وزن پکا اے، 10 کلو وزن پکا اے کہ ماڑا بندہ وی کھا سکدا اے اور تکڑا وی کھا سکدا اے۔ ایہہ نہیں بھئی ہن ماڑا بندہ نہیں کھا سکدا، ایہہ گل پکی۔ اگے فیر جیویں چنگا مال ہوئے گا، اوسے طریقے ریٹ we ہوندا اے۔ اگے ایہہ ویکھو نا، اڈے دا مال پیا ہویا جی، اڈے شروع ہونے، اڈے آہستہ آہستہ جیہڑا نا شروع ہون گے۔ اجے صرف لا کے اوہناں سیمپل رکھ دتے ہوئے۔ تے گاہک صرف آ کے ویکھدا اے، ویکھ کے فیر جیہڑا نا اوہ سودا لوے گا، فیر بولی شروع ہوئے گی۔ جدوں ایہدی بولی شروع ہوئے گی، آہستہ آہستہ اڈے شروع ہن ہوندے ہو جان گے۔ کیونکہ ویکھو نا، سیب وی لگ گیا، سیب دے وی اوہناں نے سیمپل لا دتے۔ سیب دے وی سیمپل اوہناں لا دتے کہ بھئی سیب دی وی بولی شروع ہوئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او جی، اج پہلا محرم، اللہ پاک دی قدرت۔ مشورہ میلہ، اللہ پاک دی قدرت۔ 1850۔ ایہہ پورا 10 کلو وزن، 10 کلو۔ ایہہ تھلے لا لو، ایہہ تھلے لا لو۔ ماشاءاللہ جیہڑا نا جموں، واہوا جموں آیا ہے، تھوڑا جموں نہیں، اج واہوا جموں آیا ہے، تاں واسطے جیہڑا نا تھوڑا جیہا ریٹ وی جیہڑا نا۔ نہیں، نہیں، اتنا خرچہ۔ ریٹ تاں دس دے، واجاں تاں مار۔ ہیں؟ 1800۔ 1800۔ تیرا بھلا ہو جائے۔ ایہہ 800 ہی دھڑی۔ نہیں، نہیں، صحیح ریٹ دس، صحیح۔ 800۔ غریب ہی کھاوے۔ 2650، 17، 17.5، 18۔ مہنگا وی بڑا۔ جی بالکل۔ اصل ایہدے مین جیہڑا نا مہنگا ہون دا جیہڑا نا اصل مین۔ ہمارا پاکستان حکومت سے یہ درخواست ہے، کسٹم کم کر دیں۔ کسٹم کم کر دیں۔ پھر یہ سستا ہوگا۔ 12 لاکھ روپے کسٹم ہے۔ 1800، 11 ہزار دے۔ انشاءاللہ، دعا۔ کسٹم گھٹ ہو گیا۔ اوکے سر جی۔ چور صاحب۔ مال گل بانو ہو جائے۔ گل بانو، ہائے واہ۔ اپنی مرضی دی ہے یار۔ ماڑا نہ دیا، یہ پرسوں ایک بیٹی غلطی ہے۔ یار نہیں کری۔ اگر تمہارے اس میسج سے کسٹم کم ہو گیا، یہ تمہارے۔ انشاءاللہ۔ انشاءاللہ زندہ باد۔ دیکھو جی ماشاءاللہ، ایہہ موسم وی جیہڑا نا امب دے کھان والا، ٹھیک ہے نا؟ جدوں وی کھاؤ نا امب نوں، کہ جیہو جیہا موسم ہے نا، موسم دے حساب نال کچی لسی لازمی ہے ایہدے نال۔ تسی کچی لسی پی لوو نا نال، تے یقین جانو امب جیہی موج کوئی نہیں، ٹھیک ہے نا؟ ایہہ ویکھو نا، انٹرنیشنل پیا ہویا ہے، گفٹ وی ایتھے ہی پیا ہویا ہے، ٹھیک ہے نا؟ ایہناں the rate سن پچھ لو کہ ریٹ کی۔ لالا، کنے کنے دی پیٹی دے رہے؟ پیٹی دسو جی۔ او لالا، کنے دی پیٹی سر؟ 3500 روپے دی۔ اوہ کی ایہدے وچ پا چھڈے جیہڑی 3500 دی ہو گئی؟ ہیں؟ مال تاں سارے ہی ماشاءاللہ اچھا۔ یار، جیہڑا کوئی مال بندہ لیندا ہے، نہیں، جیہڑا کوئی مال بندہ لیندا ہے، اوہ اپنے نوں تاں اچھا ہی ویکھ کے لیندا ہے۔ بالکل صحیح گل ہے۔ ہر بندے دی کوشش ہوندی یار۔ ایہہ 3500 روپے دا ہے، 3200 روپے دا گراہک کو دے رہا ہوں۔ کیہڑا مارکا ای؟ انٹرنیشنل نہیں، کیہڑا ای؟ انٹرنیشنل ہے، برانڈ مال۔ ٹھیک ہے۔ ایہہ انٹرنیشنل سندھڑی ہے۔ سندھڑی انٹرنیشنل ہے۔ ایندا کی ریٹ؟ روپیہ، 2000 دا گراہک کو دے رہا ہوں۔ 2800 دا؟ 2200 دا ہے، 2000 دا دے رہا ہوں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ اینے غریباں دا مزدوری 50 روپے پیٹی لیندے نیں، شاپر لگدا ہے، سارا دن کھڑوندے نیں، کمیٹی والے اٹھا کے لے کے جاندے نیں۔ بالکل ٹھیک ہے۔ اوہ غریب کتھوں کمائے؟ ٹھیک ہو گیا۔ ایہہ دسہری لئی ایہناں نے، دسہری۔ ایہہ دسہری لئی ایہناں نے ذرا نا۔ برانڈ۔ برانڈ تاں ہے سر، ریٹ وی دسو نا۔ ریٹ بہت جی، ایہناں کولوں لیا، بڑا مناسب ریٹ لایا۔ کی ریٹ؟ کی ریٹ لایا میں؟ اپنے مونہوں دسو نا۔ 1600 دا لایا۔ 1600 دا لایا ہے۔ ہاں جی۔ وزن کنا ہے؟ وزن 10 کلو۔ 10 کلو۔ کی ریٹ پے گئے؟ 160-70 روپے پے گئے۔ 160-70 روپے پے گئی۔ ہاں جی۔ اگر باہر 300 ویچو تے زیادتی نہیں؟ زیادتی ہے۔ اسیں، ساڈے روڈ تے بورڈ لگے نیں 200 دے تے 150 دے۔ اسیں 200، 150 ویچ۔ فیر تاں شہزادہ بندا۔ کھڑک نالہ سبزہ زار، کھڑک نالہ مشہور ہے۔ فیر تاں یار اس بندے نوں شاباش دینی۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ پورے روڈ تے ریٹ لگے ہوئے، بورڈ لگے ہوئے۔ دس عمران ہونڈا۔ عمران ہونڈا۔ دیکھو جی، جیہڑا ایہہ انٹرنیشنل دس رہے نا، ایہہ بہت مہنگا پے رہیا۔ ایہہ تقریباً 11 توں 12 کلو ہے، لیکن اوہ 3500 منگ رہیا انٹرنیشنل دا، ٹھیک ہے نا۔ اگے گفٹ ہے، گفٹ دا پتہ۔ اچھا لالا، گفٹ کی ریٹ جا رہیا؟ ہاں؟ گفٹ کی ریٹ جا رہیا؟ گفٹ ایہناں دو نمبر؟ نہیں، نہیں، اک نمبر۔ اک نمبر گفٹ تھوڑی ہوندا، انٹرنیشنل ہوندا ہے۔ انٹرنیشنل وچ گفٹ وی اک نمبر ہی ہوندا، اوہ کیہڑا نہیں ہوندا؟ نہیں بابا جی، گفٹ۔ چلو ٹھیک ہے، اوہ کنے دا جا؟ گفٹ ایہناں دو نمبر ہے، اوہ 2000 روپے دا ہے۔ اوہ ایہہ سائز ہے۔ تے انور لٹور دا؟ انور لٹور تے کوئی لیندا ہی کوئی نہیں ہے ہن۔ کیوں کوئی نہیں لیندا؟ ہاں، کون لیندا؟ 1000، 1100 روپے دا وکدا پیا۔ پہلے 3000، 4000 دا سی۔ 7500 تک آ سی۔ اوہ پہلے سی۔ ہن توں مینوں 1000 دے پیسے دے، کنے پیٹے چاہیدے؟ ہو سکدا یار، میں بحث کیوں کراں؟ میں جھوٹ بولدا، 7500۔ ٹھیک ہو گیا۔ او یار، توں مینوں کی کہنا ہے؟ اسلم ولاگ۔ کھلی پرتی۔ ٹھیک ہے نا؟ ویکھو جی، ایہہ نواں سیب ہے، کھلی پرتی۔ کھلی پرتی دا مطلب ہے تہواں توں بغیر ہوندا ہے۔ اک تاں تہواں والا ہوندا ہے نا۔ لالا، وزن کنا ہے؟ وزن لالا ایہدا 16-17 کلو۔ 16-17 کلو۔ ہاں۔ تے 13-14 دوسری دا ہوندا ہے، 2 کلو دا فرق ہوندا ہے۔ ہاں، بس ایہہ کھلی پرتی ہے نا، کھلی بھرے ہوئے نیں۔ میرے خیال نال 10 توں 15 دناں وچ سیب کھلا آ جائے گا، بہت زیادہ آ جائے گا۔ ایہہ کیا؟ پیٹی ہے؟ 2000۔ 2000 دی۔ اج کل تیرا ابو کتھے رہندا پیا؟ گھر گیا۔ ہیں؟ گھر گیا۔ گھر گیا؟ نہ یار، اللہ معاف کرے۔ یار، ایسے لفظ نہ بولے کرو۔ گھر وچ کئی لوک جیہڑے نا بڑے غلط لفظ بولدے ہن۔ انہاں اگے ریکویسٹ وی کری دی کہ یار، تھوڑا جیہا ہولا رکھ کے بولے کرو، ٹھیک ہے نا؟ لیکن فیر وی جیہڑا نا ذرا جذباتی ہو جاندے لوک، فیر وی جیہڑا نا تھوڑا جیہا غلط ملط بول جاندے نیں، ٹھیک ہے نا؟ باقی ایہہ گل ہے کہ ایس ٹائم دی جیہڑا نا غریباں دے کھان والا وی ہے امب اور امیراں دے کھان والا وی ہے۔ کوئی ایہہ کہوے بھئی نہیں، ماڑا نہیں کھا سکدا امب، ایہہ بالکل غلط گل ہے۔ ماڑا وی کھا سکدا ہے ایس ٹائم امب اور تکڑا بندہ وی کھا سکدا ہے امب، ٹھیک ہے نا؟ ماڑے والا ماڑے والا کم ہوندا ہے اور تکڑے والا تکڑے والا کم ہوندا ہے۔ تہانوں دسیا ہے نا کہ 3500 والی پیٹی وی ہے، 2200 والی پیٹی وی ہے، 2300 والی پیٹی وی ہے۔ مثلاً اس طریقے 1000 دی پیٹی وی ہے، 1100 دی پیٹی وی ہے، 1200 دی وی پیٹی، مختلف۔ لالا، کیہڑا ہے؟ سنہرا۔ سنہرا؟ کنے دی پیٹی سنہرا؟ ایہدا ذائقہ کیہو جیہا ہوئے گا؟ نہیں، جوس واسطے ہوندا یا کھان؟ میں کہ جوس واسطے وی زیادہ استعمال۔ اچھا۔ جس واسطے وی لوگ پیدا ہو جائے۔ ٹھیک ہے۔ زیادہ تر پٹھان کھاندا ہے۔ اچھا، کیوں، پنجابی نہیں کھا سکدا؟ نہیں، پنجابی اس چیز توں پرہیز ہوندے نیں۔ پٹھان ایہنوں شوق نال کھاندا ہے۔ تے دیسی؟ ہاں، دیسی ہے۔ دیسی کنے دی پیٹی؟ ایہہ لبھے گی 1200۔ 1200 دی۔ 10 کلو وزن ہے؟ نہیں، 12 کلو۔ 13 کلو، 12 کلو۔ مال، سنے مال۔ 10 کلو نہیں آیا۔ کیونکہ امب والی وی ضروری ہے، امب دا وی تہانوں لازمی دسنا چاہیدا نا، ٹھیک ہے نا؟ لیکن جیہڑا چنگا امب ہے نا، دو مارکے، اوہ بڑے مہنگے۔ گفٹ ہو گیا، انٹرنیشنل ہو گیا، اوہدا ریٹ بہت زیادہ ہے۔ دوسرے جیہڑے امب ہن نا، اوہ ٹھیک ہے، نارمل ہن، 2200، 2300 تک وی جا رہے نیں، 1800 تک، 1500 تک وی، اوہدا مختلف ریٹ ہے۔ حاجی صاحب، چونسا کنے دا ہے؟ 1200 دا چونسا، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے، کھان دے حق دا زبردست ہے، لیکن جیہڑا انٹرنیشنل توں گھٹ ہوندے نیں، مارکے وی دو گھٹ ہوندے نیں۔ جیہڑے کہندے نیں ایہہ مہنگے ہن، لیکن ایہہ مارکے بڑے گھٹ ہوندے نیں، شاذ و نادر ہوندے نیں۔ تے اینے زیادہ نہیں عام ہوندے کہ جیہڑا بڑا عام ہوندا ہے، نہیں، ایہہ مارکے دوویں بڑے گھٹ ہوندے نیں، تاں وی جیہڑا نا اوہ تھوڑا جیہا مہنگا ہوندا ہے۔ ایہہ کنے کنے دی آڑو دی پیٹی ہے؟ 1100 دی۔ 5 کلو وزن ہے؟ اچھا، 5، 5.5 کلو وزن ہے۔ اسلم ولاگ 3۔ میں نے تاں چھ کڈھ چکے پپیتے دے۔ اچھا۔ میں نے تاں کیمرہ ماریا۔ پپیتے دے۔ پپیتے دا امب توں آ گیا۔ پپیتے دے چھ کڈھ نیں، ماشاءاللہ جی۔ کیسیاں رونقاں نیں۔ اللہ تعالیٰ انج ای رونقاں لائی رکھے نا۔ تے کیا بات ہے۔ چیری دا وی اسی کہیا چلو جاندی جاندی واری چیری دا وی ریٹ پچھیے۔ ٹھیک ہے، خرمانی تاں اسی تہانوں کل دسی سی کہ خرمانی دا کی ریٹ سی۔ خرمانی، حاجی صاحب، ایہہ چیری بڑی موٹی موٹی ہے، کتھوں دی آ گئی سر؟ فرانسی کی، فرانسی۔ فرانسی۔ ایہہ کنے دے ہن سر پنج؟ پنج ہیگے 1650، 1600۔ پنج 1650، 1600 روپے دے ایہہ پنج کارٹن نیں، یعنی ایہہ ہوندے ای پنج کارٹن نیں، ایہہ ہوندے ای پنج کارٹن نیں۔ تے باقی تہانوں اوہناں دا ریٹ دسیا سی کل۔ جی سارے برانڈ ہے، کیوں نہیں؟ اج گرمی یقین جانو بندیاں نوں بولن نہیں دے رہی کہ بندہ بول ای پوے نا، اوہ نہیں کم ہو رہیا۔ حبس ہویا پیا۔ انج نا سر نوں پے رہی گرمی، کلیجے نوں پے رہی گرمی۔ جیہڑے وچارے عمر رسیدہ بندے ہن نا، اوہناں واسطے بڑا مسئلہ ہے۔ کوئی گل نہیں، نماز پڑھنی نا۔ نماز دل دی نماز ہوندی، کپڑے جا کے ہور وی پے جان۔ ایہہ نہیں مسئلہ۔ آہ ویکھو جی، ساریاں نوں آپاں پچھدے پئے آں بھئی اج the rate کی سر جی؟ 1200۔ دیکھو جی، اپنا اپنا ریٹ ہوندا ہے، کوئی ایتھے اک ریٹ نہیں ہے بھئی جیہڑا تسی کہو نا کہ اک ریٹ۔ ایہہ ہے فارمی جموں، ٹھیک ہے نا؟ ایہہ فارمی آندا سندھ وچوں، ایہہ سندھ دا جموں ہوندا فارمی۔ 1400 دھڑی، 1400۔